ہمیں کسی کمینے کی ضرورت نہیں ہے کہ وہ ہمیں بتائے کہ حضور کے آداب تم نے کیسے کرنے ہیں. ہاں ہمیں ان کی ضرورت نہیں. ہمارے بزرگ پہلے بات کر گئے اور ادھے اتنے بھی قاضی ایاز گل کر گئے. ہوں جدوں گرفتار ہویا ادو سزائے موت ہوئی. ہوں برطانیہ دا باشندہ ہے, برطانیہ دے پیچھے کھڑا ہو گیا کہ جی یہ تے جلا سی, یہ تے جلا سی. ایف آئی آر دی کاپی اساں اپنے رسالے چھاپی. پولیس نے جدوں گرفتار کیتا اس نوں تے ڈرائیونگ کر رہے سی, 70,000 روپے وہ دی جیب وچ سی. ایک عام تسی تے میں تے حضور تے غلام ہاں نا, کسی عام جا کے ڈاکٹر کو پوچھو, اودے کول پوچھو جی جلا بندہ ڈرائیونگ کر سکنا, تے جلے بندے دی جلا دا منگدا پیا ہوندا, جلے بندے دی جیب وچ 70,000 روپیہ کیڑے پاسوں آ گیا؟ کیا اچھا جلا بھی سی تے کیا پوری کائنات وچ انہوں حضور ہی نظر آئے؟ ایدے ہوتے بھی پھر قاضی ایاز نے گل کی تھی بھائی جلا جی جلا حضور دے خلاف گل کرے. قاضی ایاز فرمانے نبی علیہ السلام دی ظاہری حیات وچ ایک اٹھ جلا ہو گیا. اٹھ صحابی نے انہوں دروازہ بند کر دیتا, اندروں باغ بند کر کے نہ باہروں دروازہ بند کر دیتا. میرے آقا و مولا حضرت عبداللہ بن جعفر نہ تشریف لے گئے باغ دی طرف, تے باغ دا دروازہ بند. حضور نے فرمایا اوئے کیوں دروازہ بند کیتے؟ عرض کی تھی جی یہ اٹھ جلا ہو گیا, جیڑا بھی جاندا ہے تے شدہ اللہ شدہ علیہ الجمل, اٹھ جڑا انہوں کھان واسطے دوڑدا ہے انہوں کٹدا ہے, اس واسطے اسی انہوں اندر بند کر دیتا ہے, جلا ہو گیا. میرے آقا نے فرمایا دروازہ کھول دو. حضور نے دروازہ کھول دو. جدوں دروازہ کھولیا تے قاضی ایاز فرماندے اٹھ نسدا نسدا آ کے حضور دے سامنے ڈہ پیا. انہیں لمے لمے بل زمین تے رکھ دیتے. صحابہ نے عرض کی تھی حضور ہے ہن تھوڑی دیر تے پہلے ہر بندے نو کھاندا سی, ہن کی ہویا؟ تے قاضی ایاز فرماندے حضور نے فرمایا ما بین السماء والارض شیء الا یعلم انی رسول اللہ. فرماؤ میرے غلاموں زمین آسمان میں چیز ہی ایسی کوئی نہیں جو یہ نہ جانتی ہو کہ میں اللہ کا رسول ہوں. تسی سارے سنجیدہ بیٹھے ہو, حضور دا نام لین لگے بھی سارے بولو سنجیدگیاں اور بڑیاں ہوندیاں جدوں حضور دا نام آوے تے پھر اپنا, میں پہلے اس واسطے بیان کیتا, اپنے اندر عاجزی پیدا کرو, اپنے آپ نو مٹاؤ. حضور دا جدوں نام آوے تے آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. جنہاں دے پیچھے تو لگ کے سنجیدگیاں اختیار کرنا ہے نا تے تیرے منہ تے مٹی پا آنی تے پھر قبر وچ حضور ہی آنی. یہ صورت انشاءاللہ پیش نظر رہے وقت نزاعت روز حشر, قبر تے پل تھی جد ہوسی گزر, سب کھوٹیاں تھی سن تد کھریاں. وقت حضور دی بات آوے پھر اپنے چھڑ دو سارے. عثمان غنی تو بڑا امیر کوئی نہیں بیٹھا تھوڑے کو, تو ہے کہ کوٹھی ہے کلوی گراؤنڈ وچ رہن دا مطلب یہ تو نہیں ہوتا بھائی بندہ بھی نال بدل جائے. کلوی گراؤنڈ دا مطلب تو اور بندہ عاجز ہو جائے کہ وہ بھی تے ہیں یا اللہ جڑے فٹ پاتھ تے ستے ہیں تو مینوں کلوی گراؤنڈ وچ کوٹھی دے دیتی. تہاڈا یہ اپنا کمال کوئی نہیں پتا, کوئی سمجھے میرا ذاتی کوئی کمال ہے, وہ بڑا ڈاٹا ہے, وہ سیکنڈاں وچ بندے نال کی نہ کی کر دیندا. اس واسطے اپنے جے رب نعمت دے تے عثمان غنی دی طرح اور عاجزی پیدا ہوے بندے وچ, اور عاجزی پیدا ہو. اے نہیں مطلب باٹی لوہاری بندہ رہے تے انگوٹھے چومے تے کیلویر گراؤنڈ آ جائے تو پھر دیکھے کہ میں انگوٹھے چوموں گا تو لوگ مجھے کیا کہیں گے, بھئی کیلویر گراؤنڈ میں رہتا ہے اور انگوٹھے چومتا ہے. یہ چھوڑو یہ باتیں کیا کرتے ہو, حضور کی بات غلامی اختیار کرو. ہاں اس کے علاوہ کوئی بات نہیں ہے کائنات میں. یہ تو ایک لمحے دی بھی مار کوئی نہیں جڑی تسی نہ تے تسی ناز کرنے ہو. ناز کرنے والی ایک کوئی بات ہے, وہ غلامی رسول ہے بس, اس تو علاوہ ناز کرنے والی کوئی بات نہیں. تو انہاں جے لکھاں روپے لائن ناصر صاحب نے تے تسی ذرا کوئی انہاں تے لا دیتے ہیں, تسی کم از کم بولو تے سی, کچھ نہیں ہوندا. یا سارے بولو ہاں یا رسول اللہ. اے میرے کو پئی حیات صحابہ مینوں کٹ کے دیو جی, اے تھلے پئی نہیں کہ لے, اے تھلے ادھر پئی, اے ونادا بشعار المسلمین, اے نعرہ تسی پریشان نہیں ہونا. اے نعرہ جڑا ہے اے تے میدان یمامہ چ لا دیتا,
پہلے حضرت اکرمہ بن ابی جال نو شکست ہو گئی، منکر ختم نبوت 80,000 بندہ لے کے آ گیا صدیق اکبر دے زمانے چ، حضرت اکرمہ نو بھی شکست ہو گئی، حضرت مسنہ نو بھی شکست ہو گئی، حضرت شرحبیل نو بھی شکست ہو گئی، بعد پھر خالد بن ولید پہنچے تو پھر صحابہ اتنے نعرہ کی لایا ونادا بشعار المسلمین یا محمدا، یہ تو امامہ میں جو نعرہ لگ گیا جڑا اسی تواڈے کول لوا رہے ہیں، لبیک تاریخ دے دلیر، تاریخ دے دلیرن یعنی تاریخ انسانیت دے دلیرن خالد بن ولید، اے نہیں کہ تاریخ اسلام دے دلیرن، تاریخ انسانیت دے دلیرن، آدم علیہ السلام تو لے کے قیامت تک خالد بن ولید جا بندہ دلیر کوئی نہیں پیدا ہونا۔ 40,000 دے بندیاں وچ 10 بندے لے کے چلے گئے خالد بن ولید دے گھوڑے دیاں پوچھڑاں بن دتیاں، صحابہ آپس وچ گھوڑے دیاں پوچھڑاں بن دتیاں، 40,000 دے لشکر نو شکست دے کے رکھ دیتی۔ اقبال کلندر لاہوری بولیا مصور پاکستان، کہندا ہے قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جاں باز ہے یا حیدر کرار، وہ کیڑی تلوار آ جائے جڑی اقبال بیان کی تھی، اے الاستنصار بشار النبی، تاریخ انسانیت دے دلیر خالد بن ولید، تم منہ بیٹھ کر حضور کے بارے میں بات کرتا ہے، تمہارا منہ ہے حضور کے بارے میں بات کرنے کا، مولوی خادم پنڈو اٹھ کے لاہور آ کے استاد العلماء بن کھڑے ہوئے تھے، حضور کے بارے میں مولوی خادم نے بات کرنی، نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین، کوئی بھی کہیں خبر ہی نہیں، جو رمزیں کھلی ازل کی نے ہاں تمہارے لیے۔ یہ ہے خالد بن ولید، آج کہتے ہیں نبی کچھ نہیں کر سکتا، میں کہا لو جی اس تاریخ انسانیت دے دلیر اومن خالد بن ولید تے جنگ یرموک وچ آپ دی ٹوپی ڈھہ پئی، ٹوپی گر گئی، آپ نے جنگ روک دیتی، فرمایا اطلبوها، فرمایا پہلے ٹوپی تلاش کرو، خالد جنگ نہیں کرے گا، پہلے ٹوپی تلاش کرو، فلم یجدوها، ٹوپی نہ ملی، فرمایا فقال اطلبوها، فرمایا نہیں بھئی ٹوپی تلاش کرو، ٹوپی کے بغیر خالد جنگ نہیں کرے گا، فوجدوها، دوبارہ صحابہ ٹوپی تلاش کی تھی، ٹوپی مل گئی، لیکن ٹوپی ہے کی ہو جائی، فیضا یا کلن صوتن خلقتن، ٹوپی بڑی بوسیدہ تے پھٹی پرانی، صحابہ جلال چاہ گئے، انہوں نے کہا بابا بندے مروا دیتے ہیں، شہید کروا دیتے ہیں، ٹوپی اے پھٹی پرانی ٹوپی واسطے ایسا سمجھا کوئی ہیرے جواہرات جڑے ہونے تے بڑی کوئی قیمتی جناب ہیرے ہونے، اے پھٹی ہوئی ٹوپی واسطے تسی پرانی ٹوپی واسطے بندے شہید کروا دیتے ہیں۔ خالد بن ولید جڑی گل کی تھی قیامت تک، ناصر صاحب اے تواڈے واسطے میں گل کرن لگا، تواڈے واسطے مراد ہے جڑی تسی محفل سجاندے ہو، پریشان نہیں ہویندا، ہاں وہ دل بندے دا کام ہی کوئی نہیں حضور نال پیار کرنا، ہاں جتیاں ٹنگا ایویں کمی جان، بھائی ناصر صاحب کیا کروں ہے، میں کہا کچھ بھی نہیں کروں، حضور کا ذکر کروا رہے ہیں، کچھ کیا کرنا ہے، کیا کروں ہے، میں نے کہا کچھ بھی نہیں کرنا، نہ تو کوئی دہشت گردی ہونے لگی، نہ بم دھماکہ ہونے لگا ہے، حضور کا ذکر ہونے لگا ہے، بس یہ تو ہونا ہے، ہاں یہ تو ہونا ہے، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا۔ لو جی خالد بن ولید نے صحابہ نو گل کے کی تھی، فرمایا اعتمر رسول اللہ، حضور نے عمرہ فرمایا، فحلق راسہ، پھر حضور نے اپنے بال مبارک اتروان واسطے حضور جلوہ گر ہو گئے، بال ہن اتروانے، تے جدو حضور بال اتروان لگے تے فابتدر الناس، صحابہ دوڑ پے حضور دے وال لین، اتنے تے انگوٹھے چومن تے فتوے، میں کہا اتنے تک کسی صحابی نے فتوہ نہیں لایا، بالوں کو کیا کرو گے، یہ بال کیا کر سکتے ہیں، کیا کرتے ہو، اللہ کے علاوہ کوئی نفع نقصان دینے والا نہیں، فابتدر الناس، او وال لین دوڑے جنہ دے سامنے قرآن نازل ہویا، جنہ براہ راست دین حضور کو سکھیا، جو شرک اور بدعت کو بڑی اچھی طرح جانتے تھے، فلسفیوں سے جو حل نہ ہوا، نکتہ وروں سے جو کھل نہ سکا، وہ کھول دیا کملی والے نے چند اشاروں میں۔ اقبال کہندا ہے نشان راز عقل ہزار ہیلا ما پرس، اقبال کہندا جدوں بھی رسول اللہ دا پتہ پوچھنا ہے پھر عقل کولوں نہ پوچھی، عقل کولوں نہ پوچھی، کدی بھی حضور دا پتہ، نشان راز عقل ہزار ہیلا ما پرس، اقبال کہندا جدوں بھی حضور دا پتہ پوچھنا ہے عقل کولوں نہیں پوچھنا،
یہ تو تینوں گھروں ہی نہیں نکل دے گی، حالات نہیں ٹھیک، ناصر صاحب تسی جلے ہو، بس اس ماحول میں یہ نہیں ہوتا، بس سیدھے سیدھا آپ رہے ہیں کیلوری گراؤنڈ میں۔ اقبال کہندا ہے حضور دا پتہ جدوں پوچھنا ہے عقل کولو نہیں پوچھنا۔ میں کہ پھر اقبال کدے کولو پوچھنا ہے؟ کہندا بیا کہ عشق کمالے سے یک فن دارت۔ اقبال کہندا جدوں بھی حضور دا پتہ پوچھنا ہے عشق کولو پوچھنا ہے۔ کیوں؟ کہندا وہ ایک ہی فن میں کمال رکھتا ہے کہ میرے نبی کی تعظیم اور شان کس میں کے اندر۔ عقل کو پتہ نہیں پوچھنا۔ با خدا در پردہ گویم بات گویم آشکار، یا رسول اللہ پنہا تو پیدا من۔ اقبال کہندا یا رسول اللہ، اللہ سے تو پردے میں بات کرتا ہوں، آپ سے آمنے سامنے کرتا ہوں۔ پھر اقبال روندے روندے کہندا سرود رفتہ باز آیت کے نہ آیت، نسیم از حجاز آیت کے نہ آیت، سر آرد روزگارے ای فقیرے، سر بر آرد روزگارے ای فقیرے، دگردان آئے راز آیت کے نہ آیت۔ اقبال کہندا ہے پتنی ساڑی عزت دوبارہ بحال ہونی کہ کوئی نہیں ہونی۔ سرود رفتہ باز آیت کے نہ آیت۔ اقبال روندے روندے گیا دنیا تو، نسیم از حجاز آیت کے نہ آیت۔ اقبال کہندا پتنی ان مدینہ پاک والو دوبارہ ٹھنڈی ہوا آنی کہ کوئی نہیں آنی۔ اے روندے روندے اقبال گیا، سر بر آرد روزگارے ای فقیرے۔ اقبال کہندا اے فقیر تے ہن مرن والا ہو گیا، اپنے بارے کہندا میری زندگی تو ہو گئی مکمل، میری زندگی دے آخری ایامن دگردار رائے راز آیت کے نہ آیت۔ اقبال کہندا پھر میرے جے عاشق رسول دوبارہ کوئی آنا ہے کہ کوئی نہیں آنا۔ ایتھے آگے انہیں حضور دے بارے گل کی تھی۔ آج میں لوگ باتیں کرتے ہیں، میں کہا اقبال تو بڑا کیڑا بندہ ہے فلسفی تے کیڑا بندہ ممتاز قادری، میں کہا اقبال تو بڑا کیڑا بندہ ہے فلسفی تے کیڑا بندہ ممتاز قادری قاتل ہے۔ میں کہا ممتاز قادری قاتل ہے تو اقبال بھی قاتل ہے۔ غازی علم الدین شہید دا مقدمہ لڑن واسطے سب تو زیادہ محنت اقبال کی تھی۔ اینج سامنے جدوں غازی علم الدین دا جنازہ پیا سامنے تے پیر سید جماعت علی شاہ صاحب کھڑے، پیر دیدار علی شاہ صاحب کھڑے، مولوی ظفر علی خان کھڑیا، میاں طالع مند کھڑیا، بڑے بڑے لوگ کھڑے۔ اس موقع تے اقبال نے پیر سید جماعت علی شاہ صاحب نو گل کی تھی، شاہ جی اسی تے گلاں ہی کرتے رہ گئے، ترکھان دا پتر بازی لے گیا۔ پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری جنہ کو قائد اعظم چل کے گیا، پیر سید جماعت علی شاہ صاحب، ہاں جی پیر حضرت تشریف لے آئے جی، تشریف لے آؤ نا جناب، جناب بسم اللہ بسم اللہ جناب بسم اللہ، کرسی لے آؤ کرسی لے آؤ۔ صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول۔ تشریف رکھو۔ پیر سید جماعت علی شاہ صاحب غازی علم الدین دے جنازے نال چل رہا ہے، 6 لاکھ بندے نے شرکت کی تھی 1929 وچ۔ 6 لاکھ بندے نے شرکت کی تھی 1929 وچ۔ تے پیر سید جماعت علی شاہ صاحب نال چل رہے تھے، این جناب گردن جھکائی ہوئی جنازے نال۔ تے اپنے مریداں نو فرمایا مریدو میں بڑے بڑے بادشاہاں دیاں زندگیاں پڑھیاں، میرے دل وچ کدی تمنا نہیں پیدا ہوئی میں فلانا بادشاہ ہوں۔ میں بڑے بڑے بزرگاں دیاں سیرتاں پڑھیاں، میرے دل وچ کدی تمنا نہیں پیدا ہوئی میں فلانا بزرگ ہوندا، لیکن اج جماعت علی شاہ دی یہ تمنا ہے کہ اس چارپائی تے علم الدین نہ ہوندا جماعت علی شاہ ہوندا۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے۔ غازی ممتاز دی صرف 3 سیکنڈ دی زندگی ہے جڑی ناموس رسالت ہوتے انہیں دیتی۔ پہلے بھی انہیں کلاشن کو پتنی جوان اتنی عمر دی ہو گئی، ویاہ ایک بچے دا پیو ہے، لیکن صرف 3 سیکنڈ جو انہیں گولیاں چلائیاں 27 تے مشرق اور مغرب تے نہ ہو گیا۔
اجے تے پھر قیامت نو جڑی گل ہونی وہ تے اور ہونی. صرف 3 سیکنڈ لوگ ایویں کہ میں کہا حضور کی غلامی اختیار کر. اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے، رومی فنا ہوا حبشی کو دوام ہے. کبھی آوارہ و بے خان ماں عشق، کبھی شاہ شہان و شیرواں عشق، کبھی میدان میں آتا ہے زرہ پوش، کبھی عریان و بے تیغ و ثنا عشق، کبھی تنہائی کوہ و دمن عشق، کبھی سوز و سرور و انجمن عشق، کبھی سرمایہ محراب و منبر، کبھی مولا علی خیبر شکن عشق. محبت رسول ایک چیز ہی ایسی ہے، جائے کہ زاہداں بہزار البئی رسند، مست شراب عشق بجا کاہمی رسد. حافظ شیرازی کہنا ہے جتنے لکھاں سالاں تو بعد لوگ گوڑے تے سر رگڑ کے پہنچ دین، حضور دا غلام ایک چھال نال جاؤ تھے پہنچ دین. آج اس پر بات مولانا ہلکی بات کرو، مولانا حالات نہیں ٹھیک. میں کہا تم اپنے حالات بات جیب وچ ڈرپوکا بوز دل بندے دا کام ہی کوئی نہیں حضور نال محبت کرنی. جڑے بوز دل سن وہ تو حضور نال ویکھ کے بھی نہیں چلے، ویکھ کے بھی سامنے نہ چلے، 1.5 میل تو واپس چلے گئے. تے جڑے جنہ دلیر ہے تے جنہ اندروں منیا انہاں کیا حضور بدر تے ہیں کھڑیا، حکم تے دیو گھوڑے سمندر وچ بھی پا دیں گے. کوئی گل ہے؟ حکم تے دیو ذرا. ساج لوگ بس مسلمانوں نے یہی ڈرائی پند بس سیدھا سیدھا دین. میں کہا سیدھا سیدھا کیڑا دین ہوندا ہے؟ اسی کوئی ڈنگا بیان کر لے. اے سارا دین میرے سامنے پیا. میرے پیو دی تے ایک گل وی دے وچ کوئی نہیں. اے داتا صاحب دی کتاب پئی ہے، ناموس رسالت پئی ہے، حضور دی سیرت پئی، تھلے بخاری شریف پئی، طبرانی شریف پئی، اے جناب ابو داؤد شریف پئی، اے میرے ہاتھ وچ حیات صحابہ. ایک گل وی دے وچ کوئی نہیں. پیر صاحب دی بھی کوئی نہیں، مولانا دی بھی کوئی نہیں، قاری صاحب دی کسی دی بھی کوئی نہیں. سارا دین رسول اللہ دا. بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا. اے قول محمد قول خدا، فرمان نہیں بدلا جائے گا. یہ تو رہے گا. میں گل کرن لگا ذرا توجہ نال سنی. ایدے چ امام نے لکھا ہے 14 جلدان، میرے کو 4تھی جلد ہے عربی زبان چ. دین دے تو کیا وہ دنیا جس میں کوشش نہ ہو دین کے واسطے، کیا وہ دنیا جس میں کوشش نہ ہو دین کے واسطے، واسطے وہاں کے بھی کچھ یا سب کچھ یہی کے واسطے. ایدے وچ امام نے لکھا میدان احد وچ کافراں نے نبی علیہ السلام نو ایتھے پتھر مار دیتا سامنے. اے چاروں جڑے سامنے والے دندان مبارک سن انہاں نو نقصان ہو گیا، چاروں دندان نو نقصان ہو گیا. ہن میں جڑی ایتھے گل کرن لگا نا وہ میری تقریر دی جڑا نا وہ خلاصہ ہے. جتھے آج 4 مسلمان بہ جاندے تبصرہ او چھڈو جی، او چھڈو جی. میں کہو چھڈو جی تو کرنا کینوں ہے؟ قرآن نو چھڈو جی کرنا، حدیث نو چھڈو جی. 1400 صفحے دی بخاری شریف پئی ہے، 1200 صفحے دی میرے کو ابو داؤد شریف پئی ہے، ساریاں عربی زبان حدیثاں رسول اللہ دیاں. ساڈیاں گلاں تے کوئی نہیں، انہاں نو چھڈ دئیے. پھر تو کنوں کہنا چھڈو جی؟ سوال تو اتنا ہے، تو کنوں کہنا چھڈو جی؟ ہن میں جڑی گل کرن لگا تسی توجہ نال جا. ہن نہیں میں کدی ہاتھ بھی نہیں کھڑے کرائے تے نہ کدی وعدے لین. تسی ضرور جا کے لیٹن لگیا 3 واری کل واللہ شریف پڑھ کے، یعنی 3 ایک واری کل واللہ، پھر کل اعوذ برب الفلق تے کل اعوذ برب الناس سون لگیا. پورا کے دم کیتے کرو، سر تو لے کے منہ تو جتھے تک ہاتھ پہنچ جاوے. پھر دوبارہ پڑھ کے، پھر 3 واری پڑھ کے اے دم کر کے ستیا کرو. نہ کدی کوئی خواب ڈرونا خواب آنا ہے، نہ تسی گٹر ڈگنا ہے، نہ کدی جناب تسی برے خواب ویکھنے. ام المومنین فرماندیاں نبی علیہ السلام سون تو پہلے 3 واری اپنے آپ نو دم فرماندے سن تعلیم امت واسطے. تسی جدوں لیٹو نا تو میرے اترا کل واللہ شریف پڑھنی، پھر کل اعوذ برب الفلق تے کل اعوذ برب الناس. دم کرن پہلی بار تو بعد سوچنا ہے مولانا گل کے کیتی سی. اپنے غور کرنی، کسی کو پوچھے بغیر غور کرنی. جے قیامت والے دن حوض کوثر تے رسول اللہ نے پوچھ لیا تسی تے میں جدو زمانہ باہر ایڈی ایڈیاں گڈیاں دا کے ہفے ہفے جانا ہے، حضور مر گئے پیار پانی دیو، تے میرے آقا نے پوچھ لیا بھئی اس دین دی خاطر تے لوگاں میں نے ایتھے پتھر ماریا، تو میرے دین دا کی کیتا ہے؟ کسی کو جواب ہے میرے سمیت؟ تسی کی کہو گے؟ حضور اسی تے جتھے بیندے سی کہندے سی چھڈو جی دین تے کون چل سکدا. حضور فرمان کے میں ایہو جہا دین دے کے آیا سی، میں اپنے چاچے دے ٹکڑے کرا دیتے. ایدے وچ امام نے لکھیا امیر حمزہ دی لاش ہوتے جدوں میرے آقا تشریف لے گئے تے کوئی چیز بھی سلامت کوئی نہیں سی. جگر کلیجہ بھی اگلے باہر کٹ دیتا. فبکا فاکثر البکا، حضور اتنا روئے نہ کدی پہلے روئے نہ کدی بعد وچ روئے.
تو حضور فرمان کہ میں تو اپنے چاچے دے بھی ٹکڑے کرا دیتے، انس بن نضر دے بھی ٹکڑے کرا دیتے، عبداللہ بن جاش دے بھی ٹکڑے کرا دیتے، حبیب بن زید دے بھی ٹکڑے کرا دیتے، حضرت سمیہ دے بھی ٹکڑے کرا دیتے، بلال دی کانڈ بھی جڑی اگلے سیک دیتی، حضرت خباب دے جسم وچ بھی سوراخ کر دیتے، میرا تو پورا خاندان کربلا وچ چلا گیا، تو میرے دین دا کی کیتا ہے؟ تو اس کی جواب ہے مسلمانوں کو؟ اٹھو حضور کے دین کی بات کرو۔ دین ایسا نہیں ہے جو اتنا وزنی ہو کہ مسلمانوں سے اٹھایا نہ جا سکے۔ مسلمانوں کے بچے میں ویکھدا سویرے فیڈر بھی نال ہوندے تے ایڈی ایڈیاں کتاباں پیچھے چک کے، میں آکھیا جڑے مسلماناں دے پتر اے جے دو فیڈر پینڈے ایڈے ایڈے بکسے چاہ سکدے تے کیا قرآن جڑا اتنا نہیں چک سکدے اپنے ہتھ وچ؟ اتنا وزنی ہو گیا قرآن مسلماناں دے واسطے؟ اے نہیں چک سکدے، اپنے گھراں وچ نہیں رکھ سکدے؟ ایڈی ایڈیاں انگلش دیاں کتاباں رکھ دے ہو تے قرآن اتنا نہیں رکھا جا سکدا؟ چھپا کے رکھنا ہے۔ لوگ کہتے ہیں اپنی بچیوں کو بھی مدرسوں میں نہیں پڑھانا ہے، پھر ان کے رشتے نہیں آتے۔ کیا کس طرف ہم جا رہے ہیں؟ کیا کرنا ہے ہم نے؟ کفر تو اوپر آ گیا ہے۔ وہ تو تمہیں اپنے نبی کے آداب بھی وہ بتانے چلا ہے کہ 295 کو ختم کرو، ہمیں اس پر بڑے تحفظات ہے۔ وہ تو آپ کے نبی کے جن کے بارے میں قاضی ایاز نے دے وچ لکھیا، جدوں ہارون رشید نے پوچھا کہ رسول اللہ دے بارے کوئی بندہ گل کرے تے پھر امام مالک نے فرمایا، ہارون رشید نو فرمایا تو تے بڑی وڈی گل کیتی، حضور دے خلاف کوئی بندہ گل کرے دنیا وچ پھر حضور دی امت بدلہ نہ لوے اس بندے کولوں تے ما بقاء الامت بعد شتم نبیہ، فرمایا پھر حضور کی ساری امت مر جائے اس کو زندہ رہنے کا بھی حق کوئی نہیں ہے۔ اتنے جلے بنا کے لونے بنا کے لوگ حضور کے خلاف باتیں کرتے ہیں، اور میں اور آپ نرم باتوں کی باتیں کرتے ہیں۔ نہیں جی رہنے دو جی، اتنی سخت بات نہیں ہونی چاہیے۔ بات تو میں وہ کر کے اپنی گفتگو کو بھی میں سمیٹ رہا ہوں، کیونکہ آپ کو بہت سارا ٹائم ہو گیا، تو بس میں گفتگو جلدی انشاءاللہ ختم کرنے لگا ہوں۔ خالد بن ولید والی بات، اہل سنت و جماعت دلیر ہومن، پریشان نہ ہوئے کرو، سیدھا سینہ تان کے کیا کرو میں سنی ہوں۔ ہاں تو ہے بیٹا سیدھا سادہ مسلمان ہے۔ داتا صاحب ڈنگے مسلمان سن، داتا صاحب نے لکھیا میں سنی ہوں۔ داتا صاحب نے امام اعظم ابو حنیفہ دے بارے لکھیا وہ پیشوائے سنی ہوں۔ داتا صاحب نے لکھیا، فرمایا میں حضرت بلال دی قبر تے ستے ہویا سی تے میں خواب ویکھیا تے حضور بابے بن ابی شیبہ تو داخل ہو رہے تے میں ویکھیا تے نبی علیہ السلام ایک بڈھے نو کچھ چکے ہویا تے میں کہ یا رسول اللہ دل وچ سوچیا بھئی حضور یہ بڈھا کون ہو سکنا؟ تے حضور نے اپنے علم نبوت نال فرمایا، اے علی اجویری تینوں سمجھ نہیں، اے تیرا بھی امام ہے تے تیرے علاقے دے لوگاں دا بھی امام ہے ابو حنیفہ۔ تے داتا صاحب دے وچ لکھیا پیشوائے سنیاں، امام اعظم ابو حنیفہ سنیاں دا پیشوا ہے۔ تے داتا صاحب دے امام تے داتا صاحب پھر کون ہوئے؟ تے تو کہڑے پاس سیدھا سادہ بھائی؟ اے بابا کہندا ہے میں سنی، مجدد صاحب کہندے ہیں میں سنی، پیر میر علی شاہ کہندا ہے میں سنی، بابا فرید کہندا ہے میں سنی، سلطان الہند کہندا ہے میں سنی، محبوب الہی کہندے ہیں میں سنی، خواجہ قطب الدین بختیار کاکی کہندے ہیں میں سنی، خواجہ عثمان ہارونی کہندے ہیں میں سنی، 11ویں والے پیر کہندے ہیں میں سنی، خواجہ حسن بصری کہندے ہیں میں سنی، امام اعظم ابو حنیفہ کہندے ہیں میں سنی، امام شافعی کہندے ہیں میں سنی۔ تو کہڑے پاسوں سیدھا زیادہ مسلمان ہے؟ اینج کیا کر، شیراں دی لین وچ لگ، شیراں دی لین وچ۔ ہاں شنیدم کے در روز امید و بیم، بدارا ببخشت بنے کاں کریم۔ یہ اسی سنیا قیامت والے دن جدو قیامت قائم ہوئے گی تو نیکاں دی وجہ تو رب برے نو بھی بخش دے گا، بھئی جانے دو، یہ نہیں کہ ہاں اٹھو حضور کی بات کرنی ہے، حضور سے محبت کرنی ہے۔ امام نے لکھا تھا خالد بن ولید کی ٹوپی گر گئی تو فرمایا بھائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بال مبارک اتروائے تو صحابہ پھر دوڑے، فسبقت ملا ناسیتہ، میں اگے جا کے عرض کی تھی جدو پیشانی دے بال اترے، میں عرض کی تھی حضور اے بال مبارک میں نو دے دو۔ خالد بن ولید کہنے پھر میں حضور نے بال مبارک دے دیتے، فجعلتها فی هذه القلنسوۃ، فرماؤ میرے محبوب دے غلاموں تسی ایویں میرے تے جلال کر رہے سی، اے او پھٹی ہوئی ٹوپی نو نہ ویکھو، اے ویکھو اس ٹوپی دے اندر او والن جڑے میں حضور کو مانگ کے لے سا۔ تے خالد بن ولید نے پھر گل کے کی تھی قیامت تک اہل سنت و جماعت تے نبی کچھ نہیں کر سکتا، میں کہا خالد بن ولید دے نبی دے والاں کو مدد کرو۔ خالد بن ولید اگے خود دسیا کہ فرمایا فلا اشہد قتالا الا وہی معی الا رزقت النصرۃ، فرماؤ میرے محبوب دے غلاموں جدوں دے میں وال اس ٹوپی وچ رکھے پھر ہر جنگ وچ میں ٹوپی پا کے گیا
इल्ला रुज़िक़्तु नुसरता, इन बालों की बरकत से हर जंग के अंदर अल्लाह ने मुझे फतह अता फरमाई। हाँ जी, नासिर साहब ने कहे किथे लिखिया, उन्हें कहा लिखिया किधरे भी नहीं, मैनू मोहब्बत है, मैनू मोहब्बत है। मैनू सुर्ख किताब तलो कट के दो नजर, मैं एक गल नाल भी दस जावां। मेरे आका और मौला ने पछने लगवाए, हुजूर ने खून मुबारक कटवाया, प्याले विच रखिया क़यामत तक, ताकि मेरी उम्मत भी इलाज करांदी रहे। जे हुजूर इलाज न करवांदे ते असीं कितों करना जी, हुजूर जे नहीं करवाया तो फरमाया क़यामत तक मेरी उम्मत बीमार होवे तो इलाज करवांदी रहे। हुजूर ने पछने लगवाए, प्याले विच खून मुबारक रखिया। इतनी देर च अब्दुल्ला बिन जुबैर आ गए। हुजूर ने फरमाया बच्चा है प्याला चाह ते बाहर जाके इस खून नू दफन करके आ। अब्दुल्ला बिन जुबैर बाहर गए ते प्याला मुंह नू ला लिया। ऐ मेरे को हदीस थी, ऐ सामने मैं एक सफा भी जनाब 205 सफा है। इतनी देर एक सलमान फारसी आ गए, दोवें अंदर तशरीफ ले हाजिर हो गए। मेरे आका ने हजरत अब्दुल्ला बिन जुबैर नू सिद्दीक अकबर दे नवासिन अब्दुल्ला बिन जुबैर हुजूर दे फुफीजाद हजरत जुबैर बिन अव्वाम दे पुत्रन, अस्मा बिनत अबी बकर दे पुत्रन, इन्हां नू जदों अंदर गए तो हुजूर ने फरमाया फकाल लहू फरागता, फरमाया प्याला खाली कर ले आयो। काला नाम, अर्ज की जी हां। सलमान फारसी हैरान हो गया, भाई हुजूर की पूछ रहे हैं, मैं तो मंजर कुछ और वेख्या। सलमान फारसी ने अर्ज की थी, काला सलमान माजाक या रसूलल्लाह, हुजूर तुसी की फरमा रहे हो? काला आते तू महाजिमी योहरी को माफिया। अर्ज की हुजूर ने फरमाया कि मैंने पछने लगवाए थे, खून इस प्याले में मौजूद था, मैंने इनको कहा कि ये दफन करके आओ। दफन में अदब नाल माना कर रहे हैं, वरना यह लफ्जी माना ही नहीं बनता। फरमाया कि मैंने इनको दिया था, वो प्याला खाली कर ले आओ। काला सलमान जाका शरबहु वल्लज़ी बासका बिल हक। सलमान फारसी उत्थे खड़े खड़े अर्ज की थी, हुजूर उस जात की कसम जिसने आपको हक देकर भेजा, इसने दफन नहीं किया, ये तो पी गया। कहते ये तो पी गया। मेरे आका ने फिर हजरत अब्दुल्ला बिन जुबैर को पूछा, आपने फरमाया होए फरमाया काला शरीबता हूं, हुजूर ने फरमाया पी गए हो? अर्ज की जी हां। फरमाया लिमा, क्यों पीते ही? सुनो जी नासिर साहब, एक दलील है महफिल मिलाद दी, दलील कोई भी नहीं। हुजूर ने फरमाया लिमा, मैंने तो कहा था दफन करो, पिया क्यों? काला अहबब तो, अर्ज की थी मोहब्बत से करना जी, बात खत्म। ये है दलील, ये दलील है जी। साहबा ने मिलाद मनाया, मैं दलील ये नहीं पूछना मोहब्बत जो क्या है। नासिर साहब को मोहब्बत है, इन्होंने कोई पैसे दे दे, इन्होंने कोई मदद करता है, ये बटेरिया तेरे को कोई नहीं मोहब्बत है रसूल। इकबाल कहना जर्रा इश्क नबी अज हक तलब, सोजे सिद्दीको अली अज हक तलब। इकबाल कहना जी मोहब्बत रसूल नहीं आ ते नासिर साहब दे गाटे मत लग, फिर अल्लाह को मांग, या अल्लाह थोड़ी जी मैनू भी दे दे। लो जी, मोहब्बत फतवे नहीं होंगे। मैं एक और गल तुहानू सुनाना, फिर मेरी गुफ्तगू भी खत्म। ऐदे च इमाम ने लिखा 164 सफा 34 सफा आयात साहबा, हजरत हुज़ैफा बिन यमान रजी अल्लाह तआला अन्हु, ए ओ सहाबीन रसूलुल्लाह दे जिन्हां नूं हुजूर ने दस्सिया सी कि मदीना पाक विच केड़ा केड़ा बंदा मुनाफिक रहिंदा। ए वाहिद सहाबीन हजरत हुज़ैफा बिन यमान। और हजरत हुज़ैफा बिन यमान हजरत फारूक आजम के जमाने तक हजरत उमर वेखते सन, भाई जनाजे हुज़ैफा जा रहा तो हजरत उमर जनाजा उस बंदे का पढ़ते सन। जिस जनाजे हजरत हुज़ैफा नहीं जानते, हजरत उमर भी उस बंदे का जनाजा नहीं सन पढ़ते। हजरत हुज़ैफा बिन यमान आए इराक, यंग जनरेशन साडी, यंग जनरेशन एहो जी होनी चाहिए। जो तुसी जिवें बैठे हो ना, ते नाल ए बुजुर्ग जिहड़े सन ताबी उन्होंने कहते हैं जिन्हें सहाबी की ज़ियारत हालत ईमान नाल कीती होवे। एक यंग जनरेशन नौजवान ताबी, उन्हें हजरत हुज़ैफा बिन यमान को सवाल किया है। ए गुफ्तगू जरा देखो कैसे लुत्फ वाली बात है कि ए जनाब 4 झंडियां ला दी, तो कोई पूछे जी साहबा ने लगाई हैं? मैं कहा जी नहीं लाई, ए साहबा वाकई नहीं लाई जड़ियां लगी खड़ियां, लेकिन प्यो का सिर कट के हजूर को ले आए। झंडियां कोई नहीं लाइया, लुकाई रखी भाई, ये नहीं देनी जी। प्यो का सिर लै लो, झंडी नहीं देनी है, ये 4 लैटा सी लाई खड़े। मैं कहो कि अकल की बात कर, साहबा की बातें करता है। इसके अंदर हदीस पाक मौजूद है,
کہ میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابی حضرت سعید بن زید حضرت فاروق اعظم دے بہنوئی جنہاں نو آپ نے کٹیا سی ہمشیرہ نے دے نکاح وچ سی تے پھر حضرت عمر بعد جنہاں دے گھر کلمہ جڑا پڑھیا سی اے اس حضرت سعید بن زید عشرہ مبشرہ وچوں وی ہیں جنہاں نو ایک لائن وچ لا کے حضور نے جنت دتی. او فرماندے کہ نبی علیہ السلام دے نال ایک صحابی چلیا جنگ وچ تے یغبر فی وجہ مٹی اٹھ کے اس صحابی دے چہرے ہوتے پئی. فرمایا اے صحابی دا جڑا عمل ہے نا حضور دے نال چلن دی وجہ تو قیامت تک حضور دی امت نو اگر عمر نو بھی مل جائے نا تو اس عمل دے برابر کوئی نہیں ہو سکتا. صحابہ دی گلاں تو کرنا اسا کدو ترکڑی صحابہ نو بٹھا کے تے آپ بٹھا کے کدی وزن کیتا کہ جی صحابہ کے باتیں کرتا ہے تو یہ باتیں کر, یہ بات ہی چھوڑ, کلمہ جو پڑھا ہے تو وفاداری کا ثبوت نہیں دینا. صحابہ کی باتیں کرتے ہیں لوگ. اور پھر عبداللہ بن مبارک کو کسی نے پوچھا کہ عمر بن عبدالعزیز افضل ہے یا امیر معاویہ, یہ ہے صحابہ کی شان. تو حضرت عبداللہ بن مبارک فرمان لگے ہوئے تو ایک ہی گل کی تھی, حضرت امیر معاویہ نے جڑا حضور نال جہاد کیتا گھوڑے ہوتے, اس گھوڑے دے نک کی جڑی مٹی بڑی عمر بن عبدالعزیز تھا, وہ تو مقابلہ بھی نہیں کر سکتا. صحابہ کی باتیں تم کرتے ہو, تم تے محلے داریاں نہیں چھڑ سکتا. تے صحابی تے اپنے پیو دی گردن کٹ کے حضور دے سامنے لے آئے, کنوں نپ کے اپنے پیو دا سر لے آئے, حضرت ابو عبیدہ بن جراح. تے حضور نے فرمایا ویحکا, فرمایا کدا سر چائی پھرنا, عرض کیتی ہے میرے پیو دا سر ہے. فرمایا کیوں کٹے آئی, عرض کیتی گستاخی کیتی کٹ کے لے آئے. لو جی ینگ جنریشن دا سوال ویکھو حضرت حذیفہ کولو. انہاں سوال کیتا, انہاں کیا جناب حال رہے تم رسول اللہ, تساں رسول اللہ دی زیارت کیتی سی, وصحبتموہ حضور دی غلامی اختیار کیتی سی. انہاں کیا ہاں بابا کیتی سی. قال کیف کنتم تصنعون, فرمایا پھر تساں کی خدمت کیتی حضور دی. اے تابعی دا سوال ہے صحابی کو. فرمایا پھر کیف کنتم تصنعون, پھر تساں حضور دی کی خدمت کیتی. تے آپ نے فرمایا واللہ لقد کننا نجتہد, فرمایا پترا نہ پوچھا سی سب کچھ ہی حضور تے لٹا دیتا سی, کوئی بچا کے رکھی کوئی شے. لیکن تابعی دا کو ویکھو سوال, واللہ انہاں بھی قسم چاہی تے تابعی بھی کو قسم چاہ بیٹھا, کہنا واللہ لو ادرکناہ ما ترکناہ یمشی علی الارض ولا حملناہ علی اعناقنا. انہاں کہا بابا ہاں ہاں تسا بڑی حضور دی خدمت کی تھی, لیکن ساڈا ذوق بھی سنو. واللہ لو ادرکناہ, فرمایا اللہ دی قسم ہے جے سانو موقع ملدا حضور دی غلامی دا تے ما ترکناہ یمشی علی الارض, اساں پھر حضور نو زمین تے نہیں سی چلن دینا. ولا حملنا ولا اعناقنا, اساں سدا گردن تے حضور نو چک کے رکھنا سی. اپنا ذوق. لیکن صحابی نے اگو یہ نہیں کیا, انہیں کہا جی جا بڑے عاشقہ. صحابی نے اگو یہ گل نہیں کی تھی, فرمایا اللہ تمنا ذالک, فرمایا پترا یہ گل دوبارہ نہ کری, تو سامی روا دیتا. اپنی اپنی محبت کی بات ہے, ایسا محبت رسول ہے. لو جی میری گفتگو ختم. میں آخری گل کر کے ممتاز حسین قادری تے اپنی گفتگو مکان لگا. اجے تے میں جانوراں دے واقعات نہیں سنائے. جڑا پنڈی والا جانور راجا اصغر پکڑا گیا, ہاں جی وہ تو جانور بھی نہیں بنتا. اے قاضی ایاز لکھا ہے گھرنی پھنسی ہوئی سی, میرے آقا قریب تو گزرے, فنادا تو زبیۃ یا رسول اللہ, او جاڑ پھنسی ہوئی سی قریب تو گزری, حضور گزرے تو انہیں کہا یا رسول اللہ. حضور نے فرمایا ما حاجتوں کے, فرمایا کی کم ہے. عرض کی تھی حضور میرے دو پترن بچے ادھر رہندے پہاڑ دی پرلی طرف, میں آئی سی گھا کھان تے میں تے پھس گئی. حضور نے فرمایا ہن کی چاندی. عرض کی تھی حضور میں نو کھول دیو, میں دودھ پوا کے ہونے آئی. حضور نے فرمایا جے تو واپس نہ آئی تے پھر اتنے درود پڑھنے پر بھی پابندی ہے. نماز کے بعد نہیں پڑھنا, پھر نماز میں خلل آ جائے گا. پھر پہلے نہیں پڑھنا, پھر کھڑے ہو کے نہیں پڑھنا. میں آنکھ بند ہونے دی دیر پتے لگ جان گے. بس ساڈا کام تے اذان دینا ہے نا, ہاں جی اکھ بند ہونے دی دیر ہے, چلے
لو جی وہ ہرنی کی کہنے لگی حضور کی بات عرض کی تھی حضور جی میں تہاڈے نال وعدہ کر کے نہ آواں نا جی میں تہاڈے نال وعدہ کر کے واپس نہ آواں تے میرے اوتے اس بندے جتنی لعنت ہوے جہدے سامنے تہاڈا نام لیا جائے تے تہاڈے تے درود نہ پڑے ساڈے بزرگ فرماندے نے ہرنی دی اکھاں سونیاں ہی تاں انہوں نے یہ گل کیتی سی انہیں کہا یا رسول اللہ جی وعدہ کر کے نہ آواں تو پھر میرے ہوتے اس بندے جتنی لعنت ہوئے جہدے سامنے تہاڈا نام ہے تے درود نہ پڑے کیوں جی او بعد چرواہ جاؤ جڑا شکاری سی وہ جا گیا ہرنی تے چلی گئی او میرے آقا نہ الجھن لگا قاضی ایاز فرماندے جدو الجھ رہے سی جی شکار بھی کدی واپس آئے بادشاہ اسی اتنا دیر نہ پھسایا تے وہ دو میں بچے لے کے دوڑی آ رہی سی تے اس نے آ کے شکاری نے کیا جلیا تو مینوں روندا انہاں دے صدقے انہاں واسطے تے بچے بھی حاضر ہیں ایہی گل ممتاز قادری دے والد نے کیتی 4 جنوری حضرت بھی موجود سن مسلم مسجد وچ ممتاز قادری دے والد نو اسی بلایا 4 جنوری جڑا ہن گزریا آخر تے 4 بجے ممتاز قادری دے والد نو اسی ٹائم دیتا تے ممتاز قادری دے والد صاحب فرمان لگے میرے 6 پترن سنا ہے مسلمانہ باتیں کرنی بڑی آسان ہے نعرے لگانے بڑے آسان ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے بابا جی پنڈیوں بڈھے لاہور چل کے آون نہ لاہوریاں کو چندہ منگن نہ کمن میرا پتر رہا کراؤ نہ کمن میرا دل جڑا بڑا گھبراندا ہے نہ میری شوگر آئی ہوئی بابا جی لاہور چل کے آ کے گل کی کرن میرے 6 پترن ایک پتر تو میں حضور دی عزت واسطے دے چکیا جی آئندہ بھی لوڑ پئی تے باقی بھی 5 پیش کر دیاں میری گفتگو ختم تے آخر تے غازی صاحب دے والد صاحب بڈھے رو پے اسا میاں تالے من تے نہیں دیکھیا غازی علم الدین دا پیو لیکن غازی علم ممتاز دا پیو تے اسی ویکھے نہ اکھاں دے سامنے انج میرے نال بیٹھ کے انہاں اس طرح گفتگو کیتی سپیکر ہاتھ وچ نپ کے آخر تے رو پے کہنے لگے میں بڈھا آدمی ہاں پتہ نہیں میری قربانی اسلام وچ لگدی ہے کوئی نہیں بڈھی شاید ہی پتہ نہیں لگدی بھی ہے کہ کوئی نہیں کہنے لگے آئندہ لوڑ پئی تے میں بڈھا بھی ناموس رسالت واسطے حاضر رہے گا یوں ہی ان کا